حضرت زبیر بن عوام وہ صحابی نے ایک کافر آ گیا سامنے، سر تو لے کے نہ پیراں تک لوہے پورا پیک ہویا، جس طرح کھلاڑی نہیں پیڈ شیڈ تے پتہ نہیں کہ پا لیندے، پتہ ہی نہیں لگنا یہ منہ کیڑا تے متھا کتھے وے۔ وہ نا اس ویلے جنگ ہی کھیڈ تھی نا، کرکٹ تے ہون یہودیاں ساڈے حوالے کر دیتی، آپوں چھوڑ دیتی، اسی چمٹا مار لے، اسی ہر شے قربان کرکٹ تے کر چھڑی۔ جنہیں دین اسلام واسطے تلواراں چکڑیاں سن، جہاد کرنا سی، وہ گیند بلا کھیڈ رہے ہیں۔ چلو مک جاسن رہنا نہ سرکار دے تے اسلام دے، باقی ہر شے فنا ہو جانی۔ حضرت زبیر بن عوام او جنا ہے صحابہ وچوں پہلا جنا ہے، جدوں وہ جنا آیا نا کافر آیا، اودی صرف اکھاں ظاہر سن اور اودہ سارا جسم پیک ہویا لوہے نال، تے جدھر جانا سی وہ جناب نقصان کرتا جا رہا سی۔ میرے آقا دیکھ رہے سن، فرمایا کوئی جنا ایسا ہوئے نا جڑا اکھے چ مار دے۔ حضرت زبیر بن عوام 3 گز دور تو نیزہ ماریا، سیدھا اکھ دے وچ جا ٹھوکیا، اتنا جا سراغ سی، حضرت زبیر بن عوام نے نیزہ مار دیتا، او تھے ہی کافر کفر چلا گیا، جہنم میں چلا گیا۔ حضور نو اتنا پسند آئی گل، وہی اتنی دوروں جانے ماریا بھی نیزہ ہے، کوئی بندوق ہوئے تو بندہ نشانہ بناتا ہے، نیزہ ماریا، عشق دی ایسی عروج تے پوجیا سی، نیزہ جا سراغ وچ وڑیا، کافر جہنم وچ پوج گیا۔ میرے آقا نے فرمایا جڑا نیزے نال اس کافر نو مارے، نیزہ مینوں چاہ دے۔ اور یادگار نیزہ حضور نے ساری حیات طیبہ تے اپنے کول رکھیا ہے۔ ساڈے کھلاڑی دے نا بلہ آدھے اس بلے نال فلانی جگہ جناب چھکا ماریا سی، میچ جیت گئے ساں، پھر وہ بلے وکدے نے کروڑا روپے دے اگوں، کیوں انہاں مسلماناں نوں دسنا بھی سب تو زیادہ اہم چیز یہ بلے، اور پھر مول لاندے ساڈے غلام ابن غلام اتھے بہ کے ترس تے جناب وہ خوش ہو رہے ہوندے نے، جناب وہ فلانے دا بلہ اتنے کروڑ دا وک گئے، اور فلانے جناب سین کر دیتا ہے ساڑی ہے واسکٹ تے، اور کھلاڑی پھر وہ واسکٹ جناب 1 کروڑ دی وکی ہے، کیوں اس تے فلانے کھلاڑی دا سین ہوئے ہے، آٹوگراف ہوئے ہے۔ اسی اتنی پستی میں چلے گئے، اسی صحابہ دے پیچھے جانا سی، اسی نہ کھلاڑیاں پیچھے ٹر گیا، اور کھلاڑیاں نال تے کھیڈ نال اتنی محبت اسی کر لی، اتنا عشق کر لیا کرکٹ نال کہ وہ گیند بلا تھوک نال گیند چمکانے والا اسی وزیر اعظم بنا لے۔ اسی پاکستان دے سب تو وڈے عہدے تے اس لفنگے نو بٹھا دیتا ہے جڑا ساری زندگی تھوک لا کے گیندا چمکاندا رہا ہے۔ گل سمجھ گئے؟ اور او حضور کس نال پیار کیتا ہے؟ اس نیزے نال پیار کیتا ہے۔ سرکار نے نیزہ لے کے کول رکھ لیا، ساری حیات طیبہ حضور نے نیزہ کول رکھا ہے، جان لگیا صدیق اکبر نو تحفہ دے کے گئے۔ او نیزہ ہی زبیر بن عوام نے اکھ وچ ماریا سی تے کافر دی اکھ کٹ کے پرا مار چھڑی سی۔ پھر صدیق اکبر ساری حیات طیبہ او میڈل، او ورلڈ کپ، او تمغہ بنا کے کول رکھے، پھر جانے عمر فاروق نے دے گئے۔ پھر آپ ساری حیات طیبہ اور نشانی رکھیے، جس طرح ساڑے بچے کپ رکھ دیں نا پلاسٹک دے، بھیا فلانا میچ جیتے سن کپ لب گیا سی، صحابہ دا معیار ورلڈ کپ دا ہے وے، او نیزہ سنبھال کے رکھی رکھے ہے۔ عمر فاروق نے ساری حیات طیبہ رکھیا، پھر عثمان غنی نو دے گئے، آپ حیدر کرار نو دے گئے، آپ جانے پھر حضرت زبیر دے بیٹے نو دے گئے۔ آپ نے فرمایا تیرے باپ نے بڑا بڑا کام کیتا سی، اے تیرے باپ دے اس عمل نال حضور نے تیرے باپ دے نیزے نال بھی پیار کیتا ہے۔